واہ جی واہ۔ ڈولی چڑھدیاں ماریاں ہیر چیکاں، وے مینوں لے چلے بابلا، ہن لے چلے۔ تے تیرے رکھ دی ٹھنڈڑی چھاں تے، اسیں وانگ مسافراں ہن بہہ چلے۔ بابا جی ایہہ پرندیاں نوں نا روزانہ دی بنیاد تے روٹی پاندے نیں۔ ایہہ پراں سٹ، ایتھے۔ ویکھ لے، ایہہ پکھو وی اوہناں نوں پتہ ہوندا اے بئی بابا جی اس ٹائم سانوں ہن غذا دین لگے نیں۔ ویکھ لے، اللہ ہو دا ذکر وی نال نال کردے نیں۔ اللہ ہو۔ تے ایہہ موج بہاراں جیہڑیاں نا، کیلے تے درخت، ایہہ نہر دے کنارے اسیں بیٹھے آں۔ اللہ ہو۔ کیوں فیضان؟ ہاں جی۔ تے بڑی رونق بنائی ہوئی بابے جی نے ہوراں نے۔ ایہہ ویکھ لے، ایہناں نال پرندے وی پیار کردے نیں بابا جی ہوراں نال۔ لو۔ ہاں، واہ بابا جی واہ، ایہو کچھ بچنا اے۔ ہاں، لے۔ ایہو کوئی بڑیا۔ ہاں۔ ایہناں منگنا تاں نہیں ایہناں نوں۔ بابا جہانگیر ترانہ صاحب اے، ویکھ لو پرندیاں نوں پاندے نیں روٹی دے، ایہہ بھونگے کر کے تے چھوٹے چھوٹے بریک کر کے، لالیاں تے کاں تے ایہہ روزانہ ایہناں دی انتظار کردے نیں پرندے بئی بابا جی آون والے نیں۔ ہاں۔ تے سانوں روزی روٹی جیہڑی اے نا، ایہناں دے نصیباں چ اے، اوہ بابا جی پاندے نیں جی۔ اللہ ہو۔ اللہ ہو دا نال ذکر وی کر رہے نیں۔ اللہ ہو۔ اللہ ہو، اللہ ہو۔ اللہ ہو۔ اللہ ہو۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب کرو۔ پنجاب راوی دے دریا دے ایریے دے وچ اسیں آئے بیٹھے آں۔ بابا جہانگیر دے اک ولاگ بنانا اے۔ بابا جہانگیر ہوراں دے نال تہاڈے ویورز دی فرمائش تے، کئیاں ویورز نے سانوں کمنٹ کر کے ایہہ آکھیا اے بئی بابا جہانگیر کولوں تسیں ہیر وارث شاہ۔ تے 90 سال بابے جی ہوراں دی عمر اے تے بزرگاں دیاں لکھ ساولاں ہوندیاں ہن، گھر وچ بیٹھے وی رہون تاں بابرکت والا اوہ گھر ہوندا اے۔ تے اللہ ذات پاک ایہناں دی زندگی کرے۔ تے ایہناں دی بڑی مٹھی اور پیاری آواز دے وچ تہاڈی خدمت وچ ایہہ بھیج رہیا ہاں ہیر وارث شاہ۔ اگر تہانوں چنگی لگے تے سانوں کمنٹ کر کے تساں دسنا اے۔ آؤ سنیے بابا جہانگیر دی آواز وچ ہیر وارث شاہ۔ السلام علیکم جی۔ واہ جی واہ۔ ڈولی چڑھدیاں ماریاں ہیر چیکاں، وے مینوں لے چلے بابلا، ہن لے چلے۔ تے تیرے رکھ دی ٹھنڈڑی چھاں تے، اسیں وانگ مسافراں ہن بہہ چلے۔ واہ جی۔ جیہڑے نال امید دے کوٹ اساردا سی، سب امید والے خانے ڈھائے چلے۔ ہیرے اکھ دی جھوٹے بولے وے جوگیا وے، موئے تے وچھڑے بھلا کون ملے۔ او تے میں جیوڑا لوک ملاوندا ای۔ واہ جی واہ۔ اک جٹ دے کھیت نوں اگ لگی تے کدوں رب سچا بجھاوندا ای۔ واہ جی۔ تے جکانگ کولوں بھلا کونج کھوئی، بھلا چپ ویکھے کرلاوندا اے۔ او واہ، واہ جی واہ۔ سب ڈھونڈ تھکیاں ایسا کوئی نہ ملیا وے، جیہڑا گیاں نوں موڑ لیاوندا اے۔ او سب جھوٹ تے فخر گمان کیتا وے۔ واہ جی۔ اوہنوں وچھڑے یار نال ملاوندا اے۔ او تے جینوں سچی عشق دی لگ جاوی، اوہ پیار دے شور مچاوندا اے۔ او واہ جی۔ تے جیہڑا ویلا اتھوں کڈھ بہیے، او ویلا ہتھ نہیں آوندا اے۔ واہ جی واہ۔ جی، پنجاب راوی دے ایریے دے وچ، دریائی ایریے دے وچ اسی آئے بیٹھے آں۔ تسی پچھے ایہہ فصلاں دیکھ رہے نیں تے ایہہ نال ہی ساڈے کماند کھڑا ہے تے اسی دریا دے بالکل پیٹ دے وچ زرخیز ایریے دے وچ اسی بیٹھے آں۔ پنجاب راوی دے بہت اچھے ایہہ ولاگ بنا کے تہاڈی خدمت وچ بھیجدا ہے تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ اج دا ولاگ اگر تہانوں چنگا لگا ہووے تاں سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ بابا جہانگیر دی آواز وچ ہیر وارث شاہ تہانوں چنگا لگا ہے۔ تے اج دا ولاگ ہن ایتھے ہی میں ختم کرنا۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں چ یاد رکھنا ہے۔ کل نویں ولاگ تے نویں ویڈیو دے نال تہاڈی خدمت وچ پیش ہوساں۔ تب تک ساڈے نال جڑے رہنا۔ اللہ حافظ۔ سائیں اختر۔